کہ جے گل عزت تے آ جاوے تے بندے بوزدل وی لڑ جاندے نے تے سونے اپنے سر تے لڑن دا ول سی او چار چلاروان نال تے سارے کھڑ جاندے اور بھاویں کیڈا کوئی پنج مار ہوے پر سجنا اگے ہار جاندے نے تے اصلہ بنیا ہی بد نسلیاں لئی مرشد او بندے نسلی تے گل نال مر جاندے